سلام انقاطیہ کی طرف سفر کردیاں رستے دے اوتے آپ نو تھکن محسوس ہوئی تے آپ نے رب دی بارگاہ وچ عرض کیتی کہ میرے رب نے وحی کیتی فرمایا اے جڑا پہاڑ موجود ہے اے دے کول جا کے اے دے دامن دے وچ تسی جاؤ گے تے تھانے کیسے بندے نال تسی ملاقات کرو گے او تھان سواری دا بندوبست کر کے دے گا۔ حضرت موسیٰ علیہ السلام چلدے ہیں آپ اس پہاڑ دے دامن دے وچ گئے نے جا کے دیکھیا ایک نوجوان بیٹھا ہے او کدی رب دی بارگاہ وچ نوجوان کدی قیام دی صورت وچ او کدی رکوع دی صورت وچ او کدی رب دی بارگاہ وچ سجدے کردا ہے عبادت کیتی جا رہا ہے اللہ لائی کیتی جا رہا ہے۔ آپ نے دیکھیا تے دیکھ کے اس تو بعد آپ دا انتظار پہ کردے نے حضرت موسیٰ علیہ السلام اتنے بیٹھے نے وہ انتظار پہ کرتے ہیں کہ سلام پھیرے تے میں یہ نال گفتگو کرا جس ٹائم انہیں سلام پھیرے تے آپ وہ نال گفتگو پہ کرتے ہیں گفتگو کرتے آپ نے فرمایا کہ میں نے سواری دی لوڑ ہے وہ نوجوان کہنے لگا انہیں حلی تک زبان جو کوئی کلمات نہیں ہوتے آسمان اللہ اپنا چہرہ اٹھایا ہے اتنے ایک بدل کا ٹکڑا سامنے آیا تے وہ نوجوان اس بدل کے ٹکڑے نال مخاطب ہو کے کہنے لگا انہوں مخاطب ہو کے کہنے لگا کہ موسیٰ علیہ السلام دے سواری بن جا وہ آپ دی سواری واسطے تھلے آ گیا آپ وہ دوتے سوار ہوئے تے رب دی بارگاہ چرد کردے نے یا مولا اے رب دی بارگاہ چرد کردے نے اے مولا کی وجہ ہے اس نو تو اتنا مقام جاتا کیتا ہے اتنا مرتبہ جاتا کیتا ہے ان زبان جو کوئی کلمات بھی نہیں آکھے حلی تک میں آسمان لے کے تے آسمان نہیں ہوئے بدل کا ٹکڑا آ گیا وہ میری سواری بن گیا اس مقام کے میں عطا کیتا ہے۔ رب نے فرمایا جس ٹائم میری والدہ دا آخری ٹائم آیا اے والدہ دی خدمت کردا سی اس نو کوئی حاجت سی انہیں اودی پوری کیتی تے والدہ نے اس ٹائم اپنی جھولی چک کے اے دی واسطے دعا کیتی ہے اے مولا ہن دنیا دے وچ جدوں تک میرا پتر آوے جدوں بھی تیرے کول کوئی حاجت طلب کرے ایدی حاجت نو ایدی جھولی نو خالی نہیں بنانا بلکہ ایدی جھولی نو بھرنا ہے میں اس ٹائم ایدی والدہ دی دعا نو قبول کیتا سی اج دی دعا نو میں قبول کیتا ہے۔ تائیوں تے کوئی عاشق کہہ گیا ہے کہ عظمتاں کی سنا ماں دیاں عظمتاں کی سنا ماں دیاں تار دندیاں نے دعاں ماں دیاں تار دندیاں نے دعاں ماں دیاں اور رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد